ہاں اچھو۔ اللہ دا شکر اے بھائیا۔ کر آیا ناشتہ، کھا آیا چوپڑیاں دو دو؟ ہاں، کھا آیا چوپڑیاں دو دو، توں جھیڈاں کرنا ایں۔ اوئے، ایہہ حکومتاں دو دو چوپڑیاں کھاون دیندیاں نیں؟ ہم نے غریب کو فائدہ دینا ہے، ہم نے مہنگائی کی کمر توڑ دینی ہے، ہم نے یہ کر دینا، وہ کر دینا، آہ کر دینا۔ 100 روپے کلو گھیو چا دتا۔ ہر بلا چکی آندے نیں۔ سستی شے کیہڑی ہوئی اے؟ ڈی اے پی نوں کمال اے بئی، جیہڑی تھلے یوریا آندی پئی ہووے۔ کسان مافیا نوں تنی کھڑے نا بئی کسان مافیا ایہناں نوں سوار تے تنو، ہر بلا مہنگی کرو، کھاداں، سپریواں، بی۔ آہ بی جیہڑا ساڈی کنک جیہڑی ساڈے توں 2500، 2600 لئی ہٹ توں یا 6000 نوں سانوں تندے پئے نیں۔ دو چوپڑیاں اللہ دے بندیا کتھوں کھانیاں نیں، کھاون دیندے نیں؟ ہر بلا نوں اگ لگی کھڑی، رکھیاں بھائیا کھا تے آئے آں۔ سدھی جیہی گل اے۔ تے اوہ نظام دین ہوری آہندے آ بئی رج تے کھا، دب کے واہ، پر ہن رج کے کھاون جوگا زمیندار رہ کتھوں گیا؟ اللہ دے بندیا، آہ جیہڑی کنک ہن توں بیجی کھڑا ایں نا، آہ ایڈا مہنگا بی لے تے اینی مہنگی ڈی اے پی پا تے ہٹ تے ایہناں نے ایہہ 1800 روپے کنک ویچنی اے تے ایہناں نے آکھنا، دیکھیں جی، ہم نے پھر غریب کو فائدہ دیا ہے، بینیفٹ دیا ہے۔ آپ نے غریب کو فائدہ نہیں دیا، آپ نے کریڈٹ لیا ہے اور زمیندار کی منجی ٹھوکی ہے۔ کسان مافیا کی آپ نے منجی ٹھوک کر غریب کو سستی گندم دی ہے۔ زمیندار کا آپ نے کچھ نہیں سوچا، جو پاکستان کی ریڑھ کی ہڈی ہے۔ ایہناں نوں کوئی ایہہ گل سمجھاندا اے؟ اوئے اللہ دے بندیا، زمیندار دی منجی ٹھوکن تے کیوں لگے کھڑے او؟ زرعی ملک اے، ایہدے وچ بنیادی کردار اے زمیندار دا۔ اوہدے بارے چ وی کجھ سوچو، اوہدے وی بچے نیں، اوہدیاں وی ضرورتاں نیں۔ بالکل۔ اوہنے وی شادیاں وی کرنیاں نیں بچیاں دیاں، مرنے پرنے اوہنوں وی ہیگے نیں۔ ہن مینوں ایہہ دس، 1800 روپے یا 2000 نوں اک کنک لہسن زمیندار کولوں توں بیجی کھڑا، خرچے کنے نیں؟ 12,000 دی ڈی اے پی، 5-6 ہزار دا بی، اللہ دے بندے 8-10 ہزار روپیہ واہ۔ جے ٹھیکے تے لئیے تے لکھ دے اُتے ٹھیکہ۔ کی پلے پے گیا؟ کی پلے پے گیا ایہہ ملک نوں؟ یقین کر، ایہہ گھن طرح کھا گئے نیں ایہہ لوک۔ آہ دو تن خاندان چٹ کر گئے نیں۔ اللہ دے بندیا، ایہہ سونے دی چڑیا اے پاکستان، قدرتی ذخائر نال مالا مال اے ایہہ۔ اللہ دے بندیا، ہون نوں ترقی یافتہ ملکاں the list چ ہونا اے، جیہڑا ہالی ترقی پذیر وی نہیں بلکہ تھلے نوں جاندا پیا اے۔ ایہہ تھلے نوں جاون دی کی وجہ اے؟ صرف ایہہ لوک نیں۔ زمیندار کی کردا پیا؟ محنت کردا پیا۔ مزدور طبقہ کی کردا پیا؟ محنت کردا پیا۔ اوہ تاں ملک نوں اُتے لجان دی کوشش کر رہیا اے۔ ایہہ لوک ملک نوں تھلے ڈیگ رہے نیں۔ ایہہ تہانوں چوپڑیاں نوں توں رونا ایں، تہاڈے منہ چ انشاءاللہ اک لقمہ وی نہیں رہن دین گے، جنہاں دیاں ایہہ پالیسیاں رہیاں۔ لیکن حق کوئی بولدا نہیں، سچ کوئی بولدا نہیں، جیہڑا بولدا اوہنوں ٹھوک دیندے نیں۔ کمال اے یار۔ شیبن چنگا یار، کیارا بدلن والا اے، اوہ نہ ہووے بئی پانی گوانڈی اپنے ٹٹیا رہوے تے ڈیزل وی اپنا ایویں جاوے، ڈیزل وی بڑا مہنگا اے۔ پتہ کر لے۔